ناظرین، پاکستان تے بنگلہ دیش دے درمیان پہلا ٹیسٹ میچ جاری ہے تے بنگلہ دیش نے پہلی اننگز وچ 413 رنز بنائے۔ نجم الحسین شانتو دی اسی گل کریے، بڑی زبردست سنچری سکور کیتی ہے تے مسلسل 2-3 سالاں توں پرفارم کردے آ رہے نیں تے ایہناں دا بلہ چلنا بنگلہ دیش واسطے اچھا شگن ہے۔ خاص طور تے اسی پاکستان طرفوں محمد عباس دی گل کریے، پنج وکٹاں ایہناں نے حاصل کیتیاں۔ فیر جدوں پاکستان دی ٹیم بیٹنگ کرنی آئی، 386 رنز بنائے نیں تے اذان اویس، تہانوں پتہ ہے، ڈیبیو کیتا ہے، ڈومیسٹک وچ وی پرفارم کر کے آیا نوجوان تے ایہنے سنچری سکور کرنا کوئی آسان گل نہیں ہوندی، بڑی اک اوکھی چیز ہے۔ تے خصوصی طور تے ایتھے ذکر کردے آں عبداللہ فضل دا، اسی ہمیشہ آواز بلند کیتی ایہدے واسطے، ایہنے وی 60 رنز بنائے نیں۔ تے فیر مڈل آرڈر which Muhammad رضوان تے خصوصی طور تے سلمان آغا the perform کرنا وی اک بہت اچھی چیز ہے پاکستان لئی۔ تے ہن بنگلہ دیش دی سیکنڈ اننگز دا آغاز ہو چکیا ہے تے 96 اتے دو آؤٹ نیں۔ میاں ارسلان صاحب ساڈے نال موجود ہے۔ میاں صاحب، ہجے تیکر تے پاکستان دی گرفت مضبوط ہے۔ خصوصی طور تے اسی جے گل کریے اذان اویس دی، بڑا زبردست پرفارم کیتا اس نوجوان نے۔ بڑی تنقید ہوندی پئی سی اس the selection اتے وی، لیکن ایہنے کر دکھایا کہ اسی جے انٹینٹ دکھائیے تے پرفارمنس آ ہی جاندی ہے فیر۔ جی بالکل، شکریہ جناب، تسی مینوں گل کرن دا موقع دتا۔ مفاز، اگر گل کیتی جائے پاکستان کرکٹ دی تے گزشتہ جنی وی لیگ جو کہ ہے کوئی نہیں لیگز ہوئیاں نیں یا فیر اس توں بعد ساڈے جنی وی سیریز ہوئیاں نیں، اوہدے وچ اتار چڑھاؤ رہیا ہے اور اسی ایہی چاہ رہے سی کہ سانوں کوئی پاکستان کوئی ایسا ٹیلنٹ سامنے آنا چاہیدا ہے کہ جیہدی وجہ توں اسی ایہہ کہیے کہ چلو پاکستان دی ڈومیسٹک لیول تے جیہڑا ہے اور قائد اعظم ٹرافی تے اور باقی دیگر جیہڑے ساڈے ٹورنامنٹ چل رہے نیں، اوہدے چ جیہڑا سٹرگل کیتی جا رہی، اوہدے چ محنت ہو رہی ہے۔ جد کہ بڑی خوشی دی گل ایہہ ہے کہ اذان اویس، انپریڈکٹیبل اوہناں the performance سی اور بہترین پرفارمنس سی اوہناں نے، جدوں کہ اپنی ٹیم نوں مشکل دے وچوں، جدوں کہ اک وڈا اوہناں نے پہلے اننگز دے وچ اک وڈا سکور کیتا، اس دے باوجود جیہڑا ہے اذان اویس نے اچھی بہترین پرفارمنس the مظاہرہ کیتا اور پاکستان دے اوہناں 14واں پلیئراں دے وچ شامل ہو گئے کہ جنہاں نے اپنے ڈیبیو دے وچ سنچری کیتی۔ تو اگر اذان اویس دی گل کیتی جائے تاں بڑی ٹیکنیک دے نال اوہنے کھیلیا، بڑا بہترین بلے باز ہے۔ اور اس توں بعد گل کیتی جائے پاکستان دی باقی ٹیم دی تے اوہدے چ سانوں کافی سارے ہن تک جیہڑے پلیئر نیں اوہ وی سٹرگل کردے نظر آئے نیں۔ اور اوہدے نال نال گل کیتی جائے بولنگ دی تے بولنگ جیہڑی ہے اوہ ساڈی سمجھ توں باہر ہے کہ ساڈے بولراں دی سپیڈ کتھے چلی گئی ہے۔ سر، اینی تے سپیڈ شاید آفریدی سپن بال دے وچ وی کر لیندا سی، جنی سپیڈ ایس ٹائم ساڈے بولراں دی چلدی پئی۔ تے گل ایہہ کہ وی اک محمد عباس۔ شائقین اوہی کہندے نیں کہ وسیم ساڈے کول ہوندا سیگا، شعیب اختر دی گل کریے، عاقب جاوید، ہن تے اسی کوئی بولر ایون the produce ہی نہیں کر سکے۔ علی رضا دی گل کردے آں، اوہنے ہیٹرک کیتی لیکن اوہنوں سائیڈ لائن کر دتا گیا۔ خرم شہزاد دا وی ذکر کرنا بندا ہے، اوہ کسے نوں نہیں پتا اوہ کتھے ہے۔ سر بالکل، خرم شہزاد بڑا اک بہترین ایہناں کول بولر وی سی اور بیٹسمین وی سی، اک اچھا آل راؤنڈر سی۔ جد کہ اسی اوہدے تے سٹرگل نہیں کیتی، اسی اوہدے تے محنت نہیں کیتی اور اسی نہ صرف پاکستان کرکٹ بورڈ نوں شاید کوئی اک ایسا، میں سمجھ لو کہ میدان سمجھ لو کہ جیہدے چ پلیئر لیائی جا رہے نیں، کھڈائی جا رہے نیں اور واپس بھیجی جا رہے نیں، جد کہ اسی اک کسے پلیئر تے کوشش نہیں کر رہے، ایفرٹ نہیں کر رہے اوہنوں چلان دی۔ اگر پاکستان دے بولراں دی سپیڈ دی گل کیتی جائے تے ایہدے تے نہ صرف میں بلکہ سینئر کرکٹ اور سینئر تجزیہ کار جیہڑے کرکٹ نوں جیہڑے گل کردے نیں، ایہنوں پسند کردے نیں، کرکٹ تے تجزیہ اپنا دیندے نیں، اوہ ایہہ کہہ رہے نیں کہ بدقسمتی نال پاکستان شعیب اختر توں بعد کوئی وی ایسا بولر پروڈیوس نہیں کر سکیا کہ جیہدی اچھی طور، سمیع سی، سمیع وی اس توں بعد جو کہ تہانوں پتہ ہے اوہ ریٹائرمنٹ لے لئی، لیکن ہن تک اسی کوئی اچھا بولر، شاہ نواز علی سی، اوہ وی جو کہ اپنی انجری دا شکار ہویا یا جو ہور معاملات ہوئے جیہدی وجہ توں اوہ بیک تے چلا گیا۔ تے گل ایہہ کہ اگر پاکستان دے بولراں دی، خاص طور پریمیم فاسٹ بولر دی گل کیتی جائے شاہین شاہ آفریدی دی، تے شاہین شاہ آفریدی دی سپیڈ، اور میں ایتھے اک تہانوں تھوڑا جیہا ایز اے جوک کہواں گا کہ بڑا ایہہ سوشل میڈیا تے وی تہانوں پتہ ہے کہ گلاں چلدیاں نیں کہ جدوں وی کسے پلیئر دی شادی ہوندی ہے، اس توں بعد نہ جانے کیوں اوہناں دی سپیڈ کم ہو جاندی ہے۔ ایتھوں سوال ایہہ کہ آیا کہ ایہناں دا کرکٹ توں ایہناں دا دھیان ہٹ جاندا ہے، ایہناں دا اپنی پرفارمنس توں دھیان ہٹ جاندا ہے، ایہناں دا سٹرگل توں دھیان ہٹ جاندا ہے۔ آخر معاملہ کی ہوندا ہے کہ جیہڑا وی کرکٹر جیویں ہی جو کہ اپنی ازدواجی زندگی دے وچ آندا ہے تاں اس توں بعد جو اوہدے وچ سانوں اوہدا لیک آف کانفیڈنس we نظر آندا ہے، اوہدی سانوں پرفارمنس دا جیہڑا اوہ وی لیک نظر آندا ہے۔ جد کہ اوہی گل ہے شاہین شاہ دی۔ شاہین شاہ بہت اچھا بریلینٹ بولر سی، بڑا بہترین اوہدی ڈلیوری سن، یارکر بہت اچھا کردا سی، لیکن ہن اسی دیکھ رہے ہاں کہ اسی 136 توں، 138 توں اتے ساڈا کوئی بولر نہیں جا رہیا۔ ارسلان صاحب، ایتھے سلیکشن کمیٹی وی ذمہ دار ہے نا؟ جے اسی شاہین دی گل کریے، مسلسل اوہناں نوں موقع دتا جا رہیا، مطلب T20 format وچ اوہناں کول بولنگ نہیں ہو رہی تے ٹیسٹ میچ وچ اوہناں نوں پا لیا۔ مطلب علی رضا ڈیزرو کردا سیگا یا اسی کوئی نئے نوجوان بولر لے کے آندا جیہڑا ٹیسٹ کھیڈدا، زیادہ میچور ہوندا۔ امیر حمزہ دی وی اسی جے گل کریے۔ بالکل مفاز، تسی ٹھیک کہہ رہے جے۔ پاکستان کرکٹ بورڈ دے جیہڑے فیصلہ ساز نیں، جیہڑے ساڈے سلیکٹرز نیں، جیہڑے فیصلہ کرن آلے نیں، اوہناں نوں اسی تے ہن میں تے ایہدے تے بڑی چیخ و پکار وی کر لئی، بڑے اسی جو کہ اپنا پروٹیسٹ وی کیتا ہے کہ تسی خدا دے واسطے پاکستان کرکٹ ٹیم دے حال تے رحم کر دیو تے اوہدے جیہڑے فیصلے نیں، جیہڑے بند کمریاں چ ہوندے نیں، اوہناں نوں تسی کوئی جو کہ پوری ٹیم نوں مشاورت نال لے کے، کیپٹن نوں، سلیکٹرز نوں اور پوری مینجمنٹ نوں مشاورت نال لے کے اگر کیتے جان، نہ کہ ایہنوں پولیٹیشنز دے نال جوڑیا جائے۔ اور فیر میرے خیال نال اوہدے جیہڑے کانسیکوئنسز نیں، اوہ بڑے اچھے آن گے۔ اور اوہدے واسطے سانوں جیہڑا ہے، اک تے اسی ڈومیسٹک دے وچوں پلیئر انٹروڈیوس کروا رہے ہاں، لیکن اس دے باوجود جیہڑا ہے کہ سانوں کوئی اچھا ہیرا بولرز نہیں مل رہے، اور اگر کوئی بولر مل وی رہے نیں تے اسی انفارچونیٹلی اوہناں نوں ڈفرنٹ سیریز دے وچ جو کہ تھوڑا جیہا آزمانے اور اس توں بعد فیر اوہنوں واپس دھکیل دینے آں۔ لیکن مسئلہ ہے کہ سانوں اک پلیئر کسے دے اتے وی پوری سٹرگل دے نال، پوری کوشش دے نال اوہنوں اک بولر، اوہنوں اک بیٹسمین اچھا بنان توں بعد جیہڑا ہے، فیر اوہدا تسی کہو کہ جی اسی ایہنوں چانسز دتے، موقع دتا۔ اگر اوہ پلیئر دی اپنی بیڈ لک ہوئے تے چلو نہیں چلدا، تاں اک الگ گل ہے۔ بالکل، اسی تے فٹنس کنسلٹنٹ رکھے ہوئے نیں لکھاں ڈالر وچ، لیکن جیہڑے ساڈے نویں نوجوان کھڈاری آندے نیں، یا تاں اوہ باہر کر دتے جاندے نیں، وجہ ایہی دسدے نیں کہ جی اوہ انجرڈ ہو گئے نیں۔ مثال موجود ہے۔ بہرحال جی، ارسلان صاحب، آسٹریلیا دی اسی گل کریے، اوہناں نے دورہ پاکستان لئی اپنے کھڈاریاں دا اعلان کرتا تے چھ توں ست ایویں دے مین کھڈاری جیہڑے آئی پی ایل کھیڈدے پئے، اوہناں نے واضح طور تے انکار کرتا کہ پاکستان نہیں آن گے۔ اسی ایتھے ذکر کریے ٹریوس ہیڈ دا، پیٹ Cummins, Mitchell Starc, hazel would, Bartlett, ایہناں نے جی کمٹمنٹس کیتیاں ہوئیاں نیں آئی پی ایل دے فرینچائزز دے نال۔ تے اوہ انڈیا اک بیانیہ بناندا سیگا کہ جی سی ٹیم آندی ہے پاکستان کھیڈن لئی، اوہنوں فیر تقویت نہیں ملے گی تہاڈی نظر وچ؟ بالکل مفاز، اگر گل کیتی جائے پاکستان دی آسٹریلیا دی سیریز دی، تے اس توں پچھے وی پاکستان آسٹریلیا دی سیریز ہوئی ہے، لیکن اس دے باوجود جیہڑا ہے ہن دوبارہ اگر جیہڑی ٹیم دے وچ تسی کہہ رہے جے کہ سی ٹائپ جیہڑی ٹیم نوں کہہ رہے نیں، تے پاکستان اگر اوہدے خلاف وی اپنی اچھی پرفارمنس کرے، اور جد کہ میں نہ صرف اج ہویا، میں آسٹریلیا دی ٹیم تے تھوڑی جیہی اس وجہ توں کریٹیسزم کراں گا، کریٹیسائز اوہناں نوں اس وجہ نال کراں گا کہ پچھے وی تہانوں پتہ ہے کہ پیٹ کمنز نہیں آئے سی، ایہناں دے جیہڑے وڈے نام دے کھلاڑی سن، اوہ نہیں آئے سی۔ اوہناں نے کسے نے انجری دا بہانہ کر لیا اور کسے نے کچھ کہہ کے جیہڑا ہے دورہ پاکستان توں اوہ سبکدوش ہو گئے۔ تے میں ایہہ کہواں گا کہ یا تے ایہناں نوں آسٹریلیا دے نال اگر پاکستان دی جو کہ سیریز ہوندی ہے تے اوہناں نوں ایہہ کہو کہ ساڈے اپنے پوری اک ٹیم جیہڑی ہے، اوہناں دے جیہڑے مین پلیئر نیں اوہناں نوں بھیجو، تاکہ ساڈے وی پلیئراں دا کوئی سانوں وی پتہ چلے کہ ساڈے بھائی کنے کو بھار دے وچ نیں۔ تے اسی تے ایہی کہواں گے جی کہ اے ٹیم اوہناں دی آنی چاہیدی، اگر سی وی آندی، لیکن پاکستان اے ہوئے یا سی ہوئے، اک پورا اپنی جو کہ اوہ اپنے کنٹری نوں ریپریزنٹ کر رہے ہوندے نیں اور اوہناں دی ریپریزنٹیشن جیہڑی ہے اوہ ہن تسی اگر اپنے پاکستان دے پلیئر جیہڑے نیں اچھی تسی ٹیم بنا کے اگے کوئی وی ٹیم آ جائے، اگر اسی اوہنوں ہرا سکنے ہاں تو میرے خیال نال جیہڑا ہے کہ اوہ سی، اے اور بی دے نال کوئی فرق نہیں پیندا۔ بالکل، آسٹریلیا دی سی ٹیم وی اسی ویکھی تے تگڑی ہیگی، کوئی اینے ماڑے پلیئر نہیں اوہناں کول۔ اسی پچھلی واری 3-0 توں ہراتا سی، لیکن ہن ہو سکدا کہ رزلٹ مختلف ہون۔ بہرحال جی، ٹیسٹ میچ وی جاری ہے پاکستان دا تے اگلے او ڈی I series واسطے وی آسٹریلیا نال جیہڑی پئے کھیلنی ہے۔